ٹھنڈ پیندی جاواں صدقے میں جو میں کمی فیل کرنا جو میں کمی محسوس کرنا توجہ فرمانا جاواں صدقے میں ماں دے نامو تو ماں آنکھیاں سینے وچ ٹھنڈ پیندی جدو نال پیار دے ماں کہیے انج لگدا منہ وچ کھنڈ پیندی او جیڑا ماں نو کرے نا کنڈ یارو او دی کدی بھی زمین تے نے کنڈ پیندی نا فرمانا جمادہ ہوئے طاہر گستاخ جمادہ ہوئے طاہر ان دونا جہانا ویچا پھنڈ پیندی بے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما ایک صحابی میرے آقا علیہ السلام دے کولا دروں کہندہ آقا سونے آئے بڑا پریشان آقا سونے نہ دینے چھکون اندہ